سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشنز حاصل ہو سکیں۔ حضرت صاحب، حضور سیدی و مرشدی، میں چونکہ قادری نسبت رکھدا، الحمدللہ۔ میرے مرشد کریم حضور غوث اعظم آپ فرماندے نیں کہ بنام جہاندار جاں آفریں۔ میں آنا ترجمے تے آ جانا۔ میرا اک اپنا ذوق ہے، بنام جہاندار جاں آفریں، حکیم سخن بر زباں آفریں۔ حکیم سخن اللہ دی بارگاہ چ حاضری پیش کردے نیں کہ بنام جہاندار جاں آفریں، حکیم سخن بر زباں آفریں۔ خداوند بخشندہ و دستگیر، خداوند بخشندہ و دستگیر، کریم خطا بخش پوزش پذیر۔ سکوت حرف کو اذن بیان دیتا ہے۔ ترجمہ، سکوت حرف کو اذن بیان دیتا ہے، وہ دشت فکر میں اب بھی اذان دیتا ہے۔ کبھی جو مجھ سے الجھتا ہے دوپہر کا عذاب، کبھی جو مجھ سے الجھتا ہے دوپہر کا عذاب، وہ میرے سر پہ کرم اپنا تان دیتا ہے، وہ میرے سر پہ کرم اپنا تان دیتا ہے۔ سیاہ شب کی ہتھیلی پہ کاڑھ کر جگنو، سیاہ شب کی ہتھیلی پہ کاڑھ کر جگنو، وہ رہروؤں کو سحر کا نشان دیتا ہے۔ سبحان اللہ دی داد نہیں۔ اک دفعہ منہ پر، ہن تاں ماشاءاللہ اتنا وزن ہو گیا۔ اک دفعہ ذوق دے نال کہو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ محسوساں، نہ معلوماں، نہ وچ ناپاں تولاں، نہ وچ حداں، نہ وچ سمتاں، نہ گفتاراں بولاں۔ نہ محسوساں، نہ معلوماں، نہ وچ ناپاں تولاں، نہ وچ حداں، نہ وچ سمتاں، نہ گفتاراں بولاں، نہ وچ رسماں، نہ وچ ریتاں، کتھے جا کے ٹولاں۔ اعظم گنڈھاں دے وچ گنڈھاں کیہڑی کیہڑی کھولاں۔ ان ڈٹھیاں جیہدی تانگھ دلاں نوں، بن ملیاں جیہدی یاری، بن زلفوں جیہدا قیدی دو جگ، بن نیناں مست خماری۔ شعر، میری محنت ویکھ، اپنی سبحان اللہ دی داد ویکھ۔ ان ڈٹھیاں جیہدی تانگھ دلاں نوں، بن ملیاں جیہدی یاری، بن زلفوں جیہدا قیدی دو جگ، بن نیناں مست خماری، بن ہجروں جیہدی یاد ستاوے، بن ہجروں جیہدی یاد ستاوے، بن صورت خلق پجاری۔ اعظم اوہدی حمد کی لکھاں، میری حمد اوہدے کس کاری۔ اعظم اوہدی حمد کی لکھاں، میری حمد اوہدے کس کاری۔ سکوت حرف کو اذن بیان دیتا ہے، وہ دشت فکر میں اب بھی اذان دیتا ہے۔ نہایت ہی ادب دے نال التماس کراں گا۔